السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے اوہ چلا جے 3:30 دا، تے باقی اج دا ولاگ جیہڑا نا کر رہے آں جیہڑا نا 3:30 وجے شروع۔ تے باقی ولاگ شروع کرنے توں پہلاں پہلاں، ولاگ ویکھنے توں پہلاں پہلاں جیہڑے بھرا میرا چینل سبسکرائب نہیں کیتا وی چھیتی چھیتی کر دیو سبسکرائب، تے باقی میرا ولاگ ویکھ کے اینڈ تک تہانوں پورا آودا مزہ۔ تے اج دے ولاگ چ تہانوں اپنی اج دی روٹین شیئر کرنی آ۔ مجھاں اپنیاں ساریاں ادھر باہر بنھیاں جے تے چیک کرو، کھرلیاں سانبھ کے ویہلیاں نے۔ تے ہن جیہڑا نا مجھاں نوں پان لگے نے احمد صاحب پٹھے، تے جیہڑا نا روٹین دے مطابق پٹھے پین لگے نے مجھاں نوں۔ ادھر ساریاں کٹیاں وی تے کٹے شٹے، وچھی جیہڑے نا وی بجھیاں نے۔ ادھر اپنا وچھیرا نکا راجا چیک کرو۔ تے اوتھے چیک کرو، گھوڑی وی اپنی پٹھے کھا رہی اے۔ ادھر مجنوں جیہڑا جے حویلی چ جے اندر بجھیا، مجنوں نوں وی باہر کڈھنے آں۔ مجنوں نوں باہر کڈھ کے جیہڑا نا پٹھے پانے آں باہر، باہر پٹھے کھائے ہے مجنوں۔ مجنوں نوں وی باہر کڈھنے آں، باہر کڈھ کے ایہنوں احمد صاحب پٹھے پاندے نے، اسی ایہنوں کڑیالا چاڑھ کے باہر کڈھنے آں تے نالو نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ ہن احمد صاحب پا رہے نے پٹھے۔ چیک کرو جی، صاف صفائی ہو رہی اے۔ شہاب صاحب ادھر لگے جی صاف صفائی کرن اندروں۔ مجھاں اندر بجھیاں ہن تے کویا شویا کھلریا سی، تد واسطے جیہڑا نا صاف صفائی ہو رہی اے۔ ادھر اپنی کھر چوں جیہڑا نا بھو واہوا گھٹ گیا جی۔ چیک کرو، احمد صاحب نے سارا مکا ہڑن لگے نے احمد۔ تے بھو پے رہیا اج کل مجھاں نوں، کیونکہ جیہڑا ٹالا لیاوی دا، پر جیہڑا نکو ریڑا لیاوی دا تے اوہدے نال جیہڑا نا کم چلائی دا۔ تے ہن جیہڑا نا وچھیرے دی کھر دے چ وی جیہڑا نا پٹھے پے گئے نے مجنوں دی چ۔ تہانوں دکھانے آں۔ ادھر اپنا کٹا چیک کرو، ادھر چیک کرو، مجنوں دی کھر دے چ پٹھے پے گئے نے۔ مجنوں نوں جیہڑا نا باہر لیا کے بنھنے آں۔ چیک کرو جی، مجنوں نوں بنھ لیا جے باہر، تے احمد صاحب ادھر پٹھے پا ہڑے جے ساریاں مجھاں نوں۔ چیک کرو۔ تے باقی ہن جیہڑا نا مجنوں نوں باہر کڈھ لیا، تے ہن حویلی دی جیہڑی جھوٹی بنھی سی اوہنوں کھولنے آں، تے حویلی دا بوہا جیہڑا نا بند کرنے آں تاکہ جھوٹی باہر نہ نکلے۔ چل وئی جھوٹیے، تینوں کھولیے۔ چیک کرو جی، جھوٹی نوں کھول ہڑیا جے۔ ادھر جھوٹی نوں چیک کرو، اتوں نال جیہڑی نا اک پچھاں کر ہڑی اے۔ ایہہ وی جیہڑا نا صحیح کرنے آں۔ ایہہ پتہ نہیں کنج کر ہڑی سی، تھوڑے سیڑ نال کیتی سی کھڑک۔ ہن ایہنوں جیہڑا نا ایتھے چاڑھدے آں تاکہ پورا کم صحیح ہو جے۔ ادھر احمد صاحب نے جھوٹی نوں پٹھے پا ہڑے نے۔ ادھر چیک کرو اپنا راجا وچھیرا او جے، اوہ وی جیہڑا نا پھر ٹر رہیا۔ چیک کرو جی، نال صحیح کر ہڑی جے۔ تے ہن جیہڑا نا ٹائم ہو گیا جی دھاڑاں دا۔ ہن جیہڑا نا نالو نال دھاڑاں کڈھنے آں، نالو نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ بنا ایہدی ویہلے دی۔ کردا ای ککھ نہیں، نرا گوہا سٹ کے تے آہندا میں پٹھے وڈھے۔ اچھا، آہندا پچھے رہ کی جاندا، دھاڑاں کنے کڈھنیاں، پانی کنے جانا، پٹھے کنے پانے۔ مجھ چونے دا طریقہ، پہلے تے تساں تھن دھو لین اچھے طریقے نال، کیوں جی؟ تاکہ گوہا شوہا پورا صاف ہو جائے، ہے نا؟ پورے لشکا پشکا ہڑے، اپنے نال وی صاف تھن کر۔ ایسے۔ پھر تساں ایسے پہلے یہ والی انگل کوٹنی ہے، پھر یہ والی کوٹنی ہے، پھر یہ والی، پھر آپوں دودھ نکل آتا ہے۔ یہ چیک کرنا، چیک کرے جی۔ انج۔ کنوں کنوں جاچ آ گئی؟ مانی آ گئی آ؟ آ گئی۔ کنوں کنوں جاچ آ گئی دودھ چونے دی، کمنٹ کر کے دسو۔ ہے مانی؟ مینوں آندی ہوندی نا، تے شہاب نوں آ جانی سی۔ چیک کرو جی، اک مجھ چوا اے جی، ہن دوجی مجھ ہیٹھ کٹا چھڈ لیا، پہلاں کٹا دودھ پی لے، فیر ایہہ وی چونے آں۔ ادھر شہاب صاحب گوہا سٹ رہے نیں، ایہہ پٹھے وڈھنے نیں شہاب نے۔ کردا ہی ککھ نہیں۔ ایدھر چیک کرو، مجھاں پٹھے کھا رہیاں نیں، وچ بھو مکس، ادھے پٹھے تے ادھا بھو، تد ہی جیہڑا نا مجھاں رجدیاں نیں۔ نرے ہرے نال تے رجدیاں ہی نہیں، آہندیاں نیں بس لئی جا بوٹا۔ بھائی مجھاں شجھاں چو کھڑیاں جے، ایدھر طیب ہوری پٹھے کترن لگ گئے نیں۔ چیک کرو دوجی واری، ایہہ جیہڑے ہے نا سارے کتر چھڈنے نیں، فیر دوجی واری جیہڑا نا پٹھے پے جانے نیں، جیہڑے ہن جیہڑا پانی ڈاہ کے تے پٹھے پانے نیں، اوہ پے جانی اے واری۔ فیر ایہہ صبح واسطے جیہڑا نا وڈھ کے لیاؤنے۔ دودھی کول پٹھے وڈھان لگے آں اسیں۔ اوہ ویکھو پٹھے وڈھدا کنج دودھی۔ تھلیوں نہ وڈھ، تھلیوں نہ وڈھ، تیری مہربانی۔ میں یار دوجے نال کیتے آ، میں یعنی کہ پہلی وار۔ دوجا لکڑی آ؟ اوہ سدھا ہوندا نا۔ ہاں، ہاں۔ میں نہیں کرنی۔ صفائی مستری نا۔ ہن بس ایہہ گل ہے۔ آہ تیز ہے۔ تیز ہوائی ماری اے تے تیز نا۔ نہ، لیا ہے، ٹھیک ہے۔ ایہہ پیٹیاں پترا تے نہیں تیرے۔ اوہ باقی اوہدا سواد اپنا۔ اوہ تے ٹل واہوا لگدا نا۔ آ لے اوئے۔ بس۔ آہ جیہڑا کم تسیں کرنا اے۔ ڈھیری وی تے سوہنی لگدی اے۔ کی؟ اچھا۔ امن نے ماری آ کے۔ امن ماری آ کہ کوئی نہیں ماری؟ او بھائی تے احمد نے آ کے ماری آ، اوہنے ماری اے۔ بس توں منہ ہی بھنیا اے۔ کنے؟ شہاب۔ احمد میرا ناں لا۔ نہیں، نہیں، نہیں۔ اوہ منہ چوں نکل گیا۔ نہیں، نہیں، ایہہ لا، ایہہ جیہڑا چنج۔ ایہہ شہاب کیتی۔ نہیں تے دودھی دے پیٹے پے جانے سی۔ ہن جا رہے آں دودھی صاحب نوں ددھ دین۔ اوتھے طیب ہوری پٹھے کتر کے پٹھے وڈھ رہے نیں۔ تے ہن دودھی صاحب نوں ددھ دینے آں، فیر ہی اساں ویہلے ہونا اے۔ دودھی صاحب نوں ددھ دے آئے جے تے ہن مجھاں نوں پانی ڈاہن لگے آں۔ مجھاں پٹھے کھا لئے نیں اک واری۔ آ جا بھئی، چھ، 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 آ جا پانی پینی تے۔ ہن مجھاں نوں پانی ڈاہنے آں، پانی ڈاہ کے تے فیر جیہڑا نا ریڑھی کھچ کے لیاؤنے آں، پٹھے وڈھ کے تن جیہڑے وڈھنے ہن۔ تے ریڑھی کھچ کے لیا کے فیر جھٹ گیند بلا کھیڈنا اے۔ ٹائم ہوئی واہوا اے تے کم مکا کے فیر جھٹ گیند بلا کھیڈنے آں۔ ساریاں مجھاں نوں پانی ڈاہ چھڑیا جے تے ہن چیک کرو، ساریاں مجھاں جیہڑیاں جے پٹھے کھا رہیاں نیں۔ مجنوں وی اپنا پٹھے کھا رہیا۔ مجنوں نوں واہوا دن ہو گئے نیں جیہڑا نا، کل میرے خیال نال چکر لوایا سی تھوڑا جیہا پائے تے، پر لمے چکر چ کوئی نہیں کھڑیا ایہنوں، ہوئی مجنوں نوں اک دو واری کھڑیا اے تے اوہ وی تہانوں دسیا سی۔ باقی ایدھر اپنا نکا وچھیرا راجا چیک کرو۔ راجا ایدھر آ، آ جا۔ ہاں جی، شاباش۔ Good, good. Check کرو راجے دیاں مستیاں۔ راجا کھرک کر کر کے وال لاہ لیندا اے تھلیوں۔ چیک کرو۔ خیر، ایہہ تے اوہ آ جانے نیں وال۔ ایہہ چیک کرو، گندا واہوا ہویا اے تے ماشاءاللہ سوہنا وچھیرا۔ تے باقی ایدھر مجنوں وی اپنا پٹھے کھا رہیا، سورج جی واہوا اتاں جے، احمد صاحب ہن پان لگے نیں پٹھے تے اسیں ٹر چلے گیند بلا کھیڈن۔ کل والے پچھلے ولاگ چ وی تہانوں گیند بلا کھیڈن دا وکھایا سی، بٹ ایس ولاگ چ کوئی نہیں وکھانا۔ کیوں احمد؟ روز روز اکو روٹین نہیں وکھانی، بندے بور ہو جاندے نیں تد واسطے۔ ہیں مجنوں، ایہناں نوں کوئی دسیا کر، ہیں؟ چیک کرو مجنوں، مجنوں نوں اج کل نوائی جا رہیا۔ ایہنوں کل میرا دل اے نوائیے تاکہ جیہڑا پورا صاف ہو جے۔ ہیں، چیک کرو، واہوا گندا ہو گیا، کھنکھنا ماری دا۔ بہرحال جیہڑا نا میں آکھیا ہن کل اکو ٹکا نوان دے تاکہ جیہڑا نا ہن کھنکھنا مارن دا فائدہ کوئی نہیں، راتی نے فیر بہنا تے فیر جیہڑا نا گندا ہو جانا تد واسطے۔ ہے نا مجنوں؟ صحیح آکھیا نا؟ مستیاں کرنا ہن توں وی، توں وی واہوا دناں توں نکلیا نہیں نا، اصل ویہلا رہندا نا تد واسطے۔ تے باقی ہن احمد صاحب پان لگے جے پٹھے۔ چیک کرو، بھو لین آئے نیں احمد صاحب ایدھر۔ احمد بھو مکا لگے، پتہ نہیں آپوں کڑ چ وڑ کے کھا جاندے، ہے نا؟ چیک کرو۔ تے باقی ہن احمد صاحب پاندے نیں پٹھے تے اسیں جانے آں گیند بلا کھیڈنے آں، فیر تہانوں آ کے دسنے دُسنے آں سارا کجھ۔ تے لہٰذا ہن جھٹ سانوں دیو چھٹی، اسیں گیند بلا جھٹ کے کھیڈ لئیے، ٹھیک اے۔ چیک کرو، ایدھر احمد صاحب نے اوہ اودھر مگرا اک سٹ چھڑیا جے اوہ مجھاں نوں، تے ایہہ ایہناں نوں پان لگے نیں۔ تے احمد صاحب وی جیہڑا نا پٹھے پا کے آ جاندے نیں گیند بلا کھیڈن۔ تے اسیں ہن چلنے آں، چل کے گیند بلا کھیڈنے آں، سانوں ہن دیو جھٹ چھٹی۔ چیک کرو جی، ٹریکٹر تے ٹرالی تے مشین جیہڑا نا ایتھوں دی لنگھ گیا جتھے اساں جوار بیجی سی، تے جیہڑا نا اک سائیڈ توں لنگھ گئے نیں۔ اساں آکھیا پتہ نہیں ہن کتھوں دی لنگھن دے، تے ایتھوں اپنی جوار سی، اوتھوں دی لنگھ گئے نیں۔ ایہہ کوئی نہیں بیجی، ایتھوں دی ہن لنگھ کے جا رہے نیں اپنے ڈیرے، پچھاں ڈیرا ایہناں دا، اوتھے جا رہے جے۔ تے باقی اج جیہڑا نا گیند پلا کھیڈ لیا، تہانوں ایہہ دسن لگا ہاں، تہانوں میں آکھیا دس وہاڑیے کی کوئی حساب کتاب ہون لگا۔ ایتھے چیک کرو، ایتھوں دی آئے نیں تے اساں آکھیا پتہ نہیں کتھوں دی لنگھاؤ بنے نیں، تے اوہناں ایتھوں دی جوار دے وچوں دی لنگھا کھڑیا۔ تے باقی اج دا ولاگ سی اپنا، چھوٹا جیہا ولاگ بنایا اے تے نال دے نال تہانوں روٹین شیئر کیتی اے جی، جیہڑا اپنا دن گزریا اج دا، تے اج دا دن سارا کنج دا گزریا جیہڑا میں تہانوں وکھایا اے۔ تے باقی اج دا ولاگ سی اپنا اینا ای۔ تے اج دے ولاگ چ جیہڑا نا فل تساں انجوائے کیتا ہوئے دا، ماڑا چنگا ولاگ بنایا اے۔ تے باقی اج دا جیہڑا نا ولاگ ایتھے نہیں اینڈ کرنا، بلکہ اج تہانوں صبح دی روٹین وی وکھانی اے۔ باقی ہن تہانوں ملنے آں صبح۔ او بھائی، جیہڑا نا واپس ڈیرے آ گئے جے۔ ٹائم جیہڑا جے صبح صبح دا جے، چیک کرو سورج نکل کے کتھے اپڑ گیا۔ اساں وی منجھاں دیاں دھاراں شاراں کڈھ چھڑیاں جے۔ بس ایہہ گوہا اکٹھا کرنے والا رہ گیا اے۔ ہن ایہہ گوہا اکٹھا کرنے آں، نالوں نال تہانوں ہن جیہڑا نا صبح صبح دی روٹین شیئر کرنے آں۔ تے ایہہ گوہا شوہا اکٹھا کر کے فیر اوتھوں وڈھنے نیں پٹھے، فیر چلنے آں پٹھے وڈھن۔ تے احمد صاحب نوں مجھاں نوں پان دے پٹھے، احمد صاحب وی دودھی صاحب نوں دودھ دے کے آئے نیں۔ مجھاں دیاں کھرڑیاں سانبھ کے ویہلیاں جے۔ تے ہن جیہڑا نا احمد صاحب آ کے تے مجھاں نوں پاندے نیں پٹھے، تے اسی نالوں نال ہن گوہا اکٹھا کرنے آں، فیر جیہڑا نا چلنے آں پٹھے وڈھن۔ چیک کرو جی، سارا گوہا اکٹھا کر چھڑیا جے، تے ہن جیہڑا نا چلنے آں پٹھے لین، چل کے پٹھے وڈھنے آں، فیر ریڑھی تے لد کے لیاؤنے آں۔ ادھر چیک کرو، احمد صاحب پٹھے پان لگ گئے۔ ہور ادھے گھنٹے نوں وڈھ کھڑنے۔ ہیں؟ فیر ریڑھی لے آویے کہ؟ چیک کرو جی، ادھر آ گئی جی ریڑھی۔ ادھر اساں پٹھے وی وڈھ ای کھڑے نیں، ہیں طیب؟ ہاں، چلو۔ ریڑھا لد کے تے ہن شاپ دی ڈیوٹی لدن دی، لد لیندا۔ ہاں، وڈھ دتا اے اساں۔ او بابا لمبڑ ایتھے لنگھ گیا جی، تے پنڈ ہن پہ جانا۔ لد آویں بئی۔ پٹھے وڈھ گھتے جے، تے ٹائم جیہڑا جے کی ہو گیا اے؟ ٹائم جیہڑا 7:30 ہو گئے نیں تے پٹھے وڈھ کھڑے نیں۔ ہن شاپ صاحب لددے نیں، فیر پٹھے لے کے چلنے آں۔ باقی چیک کرو سورج کتھے اپڑ گیا جی، تے چیک کرو باقی ہن جیہڑا نا موسم، کم شم اپنا مک گیا، بس مجھاں نوں پانی ڈاہنے والا رہ گیا جی۔ تے ہن اسی چھیتی ویہلے ہو جانے، کیونکہ پٹھے تھوڑے وڈھنے ہوندے نیں۔ اگے جیہڑا نا دو ریڑے وڈھنے ہوندے ہن، ہن اکو ای وڈھنا ہوندا اے، کیونکہ ہن پائی دا نا وچ پو تد واسطے۔ تے باقی اج دا ولاگ سی اپنا ایہی۔ تے ایس ولاگ دا میرا دل اے ہن ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملیا جاندا اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند اے تاں وی تہاڈی مہربانی کر چھڑیو۔ جے کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔